دسواں اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کٹنا بکواس کرنا میری ماں عائشہ تے الزام لانا امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا میں تیرے نو تے میرا جبریل چنگا فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا تو کیوں نہیں کردا جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے وہ دے حرام دے ہون چ بھی شادی ماں عائشہ دے امت تے بڑے بڑے احسان نے اے جڑا تیمم کرنے سبب میری ماں عائشہ بڑی بولتے نہیں سورہ نور پڑھو جڑا کسے تے الزام لاندا ہے او دی اتنی سزا ہے زانی دی اتنی سزا ہے اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے سبب میری ماں عائشہ بنی ہے تے ماں عائشہ دی گو چاکا نے سر رکھی ہے ہار کو آج کی ہے صبح دی نماز جان رہی ہے سارے صحابہ ابو بکر کو آئے ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان ابو بکر نے آن کے نا اما عائشہ نے پکھی چکنا ہوج ماری جدو ہوج ماری عرش کے رب نو جلال آ گیا فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو ہوج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی اللہ نے آسمان کو تیمم دیا نازل کر تیمم آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی ہوگی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندا ہے اللہ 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 حق اللہ تے اما جی فرماندیاں نے فرمایا عائشہ جبریل آیا سی اونے منو ہوری جی آکھیا کہ بقیع دے قبرستان چ جاؤ اللہ دے انہاں واسطے دعا کرو